معراج کی رات ساریاں شکایتاں لائیاں قرآن مجید فرقان حمید دے وچوں چند آیات یجوز تلاوت کرنا دا شرف حاصل کیتا ہے ایک جز دا تعلق پارا نمبر 4 دے نال ایک جز دا پارا نمبر 21 دے نال خالق کائنات قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا كل نفس ذائقة الموت فرمایا کہ ہر جان نے ہر روح والے نے موت کا ذائقہ چکھنا ہے چاہے انسان ہے یا حیوان جس دن تر بھی جان ہے انہیں موت کا ذائقہ چکھنا ہے حضرات موت ایک ایسی چیز ہے کہ کوئی امیر ہے یا غریب ہے کوئی بادشاہ ہے یا وزیر ہے کوئی پیر ہے یا فقیر ہے مفلس ہے یا کوئی امیر ہے کوئی بوڑا ہے یا جوان ہے یا بچپن ہے کوئی استاد ہے یا شاگرد ہے کوئی بھی انسان ہے اس دن در کریم نے موت دی اندر ایمان والے کی قید نہیں لائی کہ ایمان والے موت دا لہجہ چکھن کے تک مصیبت نہیں بلکہ اللہ کریم نے مطلقا ذکر فرمایا کہ ہر روح نے موت دا لہجہ چکھن اگر کسی نے کہیے جناب نماز پڑھیا کرو تلاوت قرآن پاک کریا کرو صدقہ خیرات کریا کرو اللہ تعالیٰ دے حقوق ادا کریا کرو حقوق مصطفیٰ ادا کریا کرو حقوق العباد ادا کریا کرو نیکی دے کمر بڑھ چڑھ کے حصہ لیا کرو بجائے اس دے کہ ساڈے گل دے اوپر راضی ہوئے وہ کوئی نہ لفظ نہ کراؤں گا جناب میں تو تہاڈے نال کوٹا کی کرنا ہے کیا کرنا ہے میں تہاڈے نال بہت جاننا یعنی اج کوئی موت دا ذکر موت دا نام لین واسطے بھی تیار نہیں اج کوئی موت نو یاد کر کے راضی نہیں لیکن کریم آقا علیہ السلام نے فرمایا کہ فرمایا لذت نو ختم کرنا لشہ ہے اور عیش و عشرت ساماں نو ختم کرنا والی شے یعنی موت نو حضور علیہ السلام نے فرمایا کثرت نال یاد کر کثرت نال یاد کر حالانکہ سانو پتہ کہ ساڈی قبر روزانہ سانو کتنی مرتبہ روزانہ قبر پکار پکار کے کہندی ہے بندے میرے اندر بڑا اندھیرا ہے تو چراغ لے کے آؤں اے بندے اپنا بندوبست کر کے آؤں قبر روزانہ پتہ نہیں ہر روز دی بات کر رہے ہیں اس سال اچھے دن سے یہ اقرار دی بات نہیں کر رہا ہر روز پتہ نہیں کتنی مرتبہ 70 دفعہ دا بھی ذکر آؤں گے ہر روز بندے کو خبر یاد کر رہی ہے جس قبر اچھے میں جانے لیکن کیا کبھی کیا ہمیں موسم یاد کی کیا اسی بھی کبھی قبر ہوں یاد کر رہی ہے کیا کدے اسے بھی آخرت یاد کر دیا ہویا اسی بھی کوئی آخرت واسطے سامان اکٹھا کیتا یا نہیں اپنا اپنا سامان حاصل کرنا چاہیے
حضرت آپ کی قوم نے آپ کے اعتراض کی آکھ لگی جناب تسی مردیاں نو زندہ کردے ہو لیکن تسی انہاں مردیاں نو زندہ کردے ہو چند عرصہ پہلا فوت ہوئے ہوں چند گھنٹے یا چند دن یا چند عرصہ یا چند مہینے پہلا فوت ہوئے ہوں تسی انہوں زندہ کر دے ہو سکتے ہو زندہ ہی ہون پہلے عمرے نہ ہی ہون اگر تسی مردہ زندہ کرنا ہی ہے تو پھر کوئی ایسا مردہ زندہ کرو جو کافی عرصہ ہو چکے مریاں علیہ السلام نے فرمایا کہ یہ تسی آکھو جڑا تسی آکھو کہ میں وعدہ کر دیاں قوم اکھل گی جناب اسی چاہنے ہیں کہ تسی سام بن حضرت نوح علیہ السلام کے پتر کو زندہ کرو کتھے عیسیٰ علیہ السلام دا زمانہ ہے کتھے نوح علیہ السلام دا زمانہ ہے تسی انہاں دے پتر نوں زندہ کرو فرمایا چلو انہاں دی قبر تے چلیے اس دی قبر تے چلیے جس ویلے چلدے اس دی قبر تے آئے عیسیٰ علیہ السلام نے دو نفل پڑھے دو رکعت پڑھ کے اللہ دی بارگاہ دے وچ دعا منگی خالق کائنات نے عیسیٰ علیہ السلام دی دعا نوں قبول فرمایا تے مردے نوں زندہ کر مردہ جس ویلے زندہ ہویا تے لوگ حیران ہو کے دیکھ کے انہاں کیا کہ تو تے جدوں مریا سی تے جوانی دا عالم سی ہن اٹھیا تے تیرے وال چٹے ہو گئے کی وجہ ہے انہیں کیا کہ میں تہاڈیاں گلاں اثر سن رہا ساں تے مینوں انج لگا کہ جیڑا قیامت آ گئی ہے تے میں اس قیامت دے ڈر دی وجہ تو میرے وال سفید ہو گئے نے اور ہاں وہ دن جس دن میں موت آئی سی وہ موت والی سختی عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ کتنی دیر تک ہو گئے نے کہا جی تقریباً 4000 سال ہو گئے اس دنیا تو گیا ہویا لیکن اج بھی موت والی سختی میں اج بھی تکلیف دے جڑی موت دے وقت میں سختی نال موت آئی سی اس سختی میرے تے اج بھی میرے اوپر رکھی جاندی ہے حضرات دے موت بڑی ڈاٹی شہر ہے موت بڑی سخت شہر ہے کریمہ کا صلی اللہ علیہ وسلم دے غلام کو پوچھا گیا حضور علیہ الصلوۃ والسلام موت کی ہے فرمایا کہ روئی کپڑے دے اندر ایک بورے دے اندر ایک چیز دے اندر جمع کر دیو روئی نو اسیاں نے میں لیکن روح رکھن تو پہلا اور اندر ایک کنڈیاں والا چھاپا ایک کنڈیاں والی شاخ رکھ دینا اور بعد چوس کپڑے نو اس بوری نو ویت نال بھر دینا فرمایا چھاپا جڑا شاخ نو کھچنا فرمایا جویں او کھچدیاں جتنے نال در نے روح دے اون کے فرمایا ان دی تکلیف جڑی ہے مردے نو ہوندی ہے جدوں دی روح نکلدی ہے موت بڑی ڈاڈی شہر توجہ فرمانا عیسیٰ علیہ السلام آپ دا زمانہ ہے اور میں اس سے پہلے اور ایک بات ہے کر دیا ایک بزرگ ہوئے نے حسان بن ابی سنان انہاں دا نام ذکر ہوندا ہے یہ اللہ دے بڑے ولی ہوئے نے آپ کسی خواب کے اندر ملے انہوں پوچھا جناب بڑی طبیعت توڑنا کمیں نہیں گدری ہے انہوں فرمایا ہاں سا خیف کا کہ سب خریت نال سارے معاملات ہو گئے لیکن ہاں روزانو منو ایک سمی کے بارے سوال کیسا جاندہ ایک سمی کے بارے ایک سوئی کے بارے میں روزانہ پوچھا جاتا ہے پوچھا خواب سے کھانا لینے کے جناب مطلب کی مسئلہ سمجھ نہیں آیا انہوں نے فرمایا کہ جدو میں زندہ ساتھ میں اپنے ہمسائے کو ایک سوئی لے کے ادھار لے کے مانگ کے میں آنے کو اپنی ضرورت پوری کی تھی لیکن واپس کی دینی پھول گیا اونچے میری روح قبض ہو گئی کہ اج تک روحہ وہ دس سوئی کے بارے پوچھا جاتا ہے
اسی اپنا بھی محاسبہ کریے اپنے آپ دا بھی اسی اندازہ لائیے کہ اسی کی طرح کچھ لوکاں دا اونجے کھا جاندے عیسیٰ علیہ السلام دے زمانے دے بندہ ہے حضرت عیسیٰ علیہ السلام دے زمانے دا بندہ ہے بنی اسرائیل دا او کردا کی سی او لوکاں دیاں لکڑیاں اٹھا کے گھر وچ جا کے بجانیاں یعنی کسے دا بوجھ ہونا تو اٹھا کے مزدوری دے طور تے گھر پہنچا دینا مزدوری لے لا نہیں لکڑیاں دا کم کردا سی تفسیر روح البیان دے اندر آتا ہے کہ وہ بندہ جس ویلے مر گیا کسی نے خواب دے اندر دیکھیا پوچھا بھی تیرا کیسا معاملہ سبرد ہے انہیں کیا کہ میں لکڑی دا کم کردا سا لکڑیاں لوکاں دیاں جڑیاں نے اٹھا کے انہاں دے گھر چھڈ کے آندا سا ایک دن میں ایک لکڑی دا ایک تنکا جڑا میں منہ دے وچ اپنے دند صاف کرن واسطے چھوٹا جے تھوکا لے آئے کی حیثیت ہے سنگے دی او ویکھنے چ کڈا کو ہوے گا او پکڑے نے چ کڈا کو ہوے گا او محفوظ جے تے کر لیے چ کڈا کو ہوے گا انہاں کا ایک طریقہ میں اس لکڑی دا لیا ہے منو اج تک روزانہ اس لکڑی دے طریقے دے بارے سوال اسی اج بڑا کچھ بول چکے دنیا دی رنگ رنگی سے ایش و عشرت دیکھ کے اسی دے اندر دن بہ دن فنا ہوندے جا رہے ہیں لیکن اللہ تعالی دے اولیاء کرام اللہ تعالی دے ولی اللہ تعالی دے نبی اکثر موت دا ذکر کردے سن تے روندے ہوندے سن ساڈے سامنے کوئی فوت ہو جائے جناب تے ساڈی اکھاں چتھو ہوئے رہے مطلب اے کہ کتنا بھی ساڈے اندر دکھ اور دکھ نہیں رہ گیا اسی جناب سامنے میت پئی ہوئی تے ویکھ کے اسی جناب آخرت دی یاد کر لی اسی جناب انہوں دفنان جانے ہیں قبرستان دے اندر چھڈن جانے ہیں چند منٹ واسطے جناب تھوڑا جا کم زدہ ہونے ہیں جمیں اسی قبرستان جو جنازگاہ جو باہر نکلے جناب پھر ہوئی ہے ایسو توجہ فرمانا قرآن کے اندر خالق کائنات نے بارہا مرتبہ حضور علیہ الصلوۃ والسلام نے غلاماں نال خطاب فرمایا لیکن فکر آخرت ساڈے گھر دے اندر کوئی مہمان آ جاوے اور اسی نوں جان دے نہ ہوئیے یا سانوں کوئی انجان بندہ مل جائے یا ساڈی دکان تے یا ساڈے کاروبار والی جگہ تے آ جائے اسی نوں پوچھنا جناب جی کدھر تشریف لائے کیویں آئے کیا کسی اپ کسی اپنے اپنے رب نوں ہی پوچھیا ہے مولا سانو تو فرمائے سانو کڑے مقصد واسطے سانو دنیا دے اندر بھیجن دا مقصد کی ہے مولا کیا سانو دنیا دے اندر بھیجن دا صرف مقصد یہی ہے کسی اپنے کاروبار دے اندر اتنے جناب فنا ہو جائیے اتنے کاروبار دے اندر مصروف ہو جائیے کہ اذان ہوندی ہوے تو بھی حیا کوئی نہیں نماز ہو رہی ہے تو بھی حیا کوئی نہیں اور سانو اتنے مصروف ہو جائیے ساڈے واسطے پنج وقت نماز پڑھنی مشکل ہو جائے قرآن پڑھنا مشکل ہو جائے مسجد دا دروازہ دیکھنا مشکل ہو جائے ابھی اس اپنے رب نوں پوچھیا مولا دس سانو کس مقصد واسطے چلیا اج دی رات او با برکت رات آ رہی ہے پچھلے وقتاں دے اندر اگر کسے قوم دے کسے بندے کول گناہ ہو جاندا سی اللہ تعالی فرماندا سی آ جا میدان دے اندر آ جا آ کے منگ میرے کول معافی سارے دے سامنے کاری کرار اپنے گناہاں دا تے اپنے جرماں دا میں معاف کراں گا
لیکن کی وجہ ہے جو حضور علیہ السلام دی امت دی واری آئی اللہ نے ایک قانون بدل چھڑیا قاعدہ بدل چھڑیا دستور بدل چھڑیا میں میدان وچ آیا میں اگر گناہ کر بویں جرم کر بویں اگر فرمایا کہ تو جرم وار ہو جاویں فرمایا کلا ہو جاویں اللہ ہو جامی کمرے دے اندر کلا ہو جامی مسجد دے اندر کلا ہو جامی اینو کوئی بھی نہ پہندا ہوے فرمایا بس تو ہوے او تو ہی ہوے فرمایا پھر میری بارگاہ وچ تو عرض کر فرمایا سارے دے سامنے میں کبھی کدے شرمندہ نہ ہو جاواں کتے کو تینو شرمندہ نہ کرے تیری عزت خراب نہ ہو جاوے پچھونا اپنے رب نو یا اللہ دستور کیوں بدلے ساڈے واسطے ساڈے اندر کیڑی ایسی کیڑی ایسی وہ لوگ بھی وہی کھانا کھاندے جس کھانے وہ لوگ بھی اس زمین تے رہندے جس تے اسی رہندے مگر کی وجہ ہے انہاں واسطے قانون ہو رہے ساڈے واسطے ہو رہے انہاں واسطے قاعدہ تے دستور ہو رہے ساڈے واسطے ہو رہے بجائے بے اعتراض سیانے دی مثال ہے نا تیرا نہیں تیرے سائیں دا منہ ماردا ہے ਸਾਡੇ ਅੰਦਰ ਕਮਾਲ ਨਹੀਂ ਹੈ ਸਾਡੇ ਅੰਦਰ ਕੋਈ ਐਸੀ ਸ਼ੈ ਨਹੀਂ ਹੈ ਸਾਡੇ ਅੰਦਰ ਬਾਦੂ ਲੱਗੀ ਦੂਸਰੀ ਉਮਤਾਂ ਚ ਨਹੀਂ ਤੇ ਨਹੀਂ ਹੈ ਸਾਨੂੰ ਬਸ ਇੱਕੋ ਜ਼ਾਤ ਵਲੀ ਔਰ ਦਾਤੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਸਲਾਤ ਦੀ قرآن اٹھا کے دیکھو میں بار بار عرض کر رہا ہوں کدے ساڈا اسا قرآن دا تعارف نہیں اپنا بنایا کدے اسا قرآن نال اپنا تعارف نہیں کڈیا دنیا داری دے وچ اسی سفر تے جاندے ہیں تے جناب لکھاں تعارف نہیں کراندے لکھاں یار تے بیلی تے سجن بن جاندے ہیں اسا قرآن کدے اسا قرآن نوں وی اپنا بنایا سینے نال لایا کدی اٹھا کے دیکھنا قرآن اسی سفارش دے واسطے آیا میرا عذاب تیار ہو جاتا ہے نماز پڑھنے واسطے بالکل تیار ہوتا ہے اور عجیب ہوتا ہے کہ عذاب آ جو انہیں ختم کر دے فنا کر دے وہ انت فیہم لیکن سونیا جب تیرا روزہ نظر ہوتا ہے تو میرا عذاب پیچھا جب تیرا اس زمین پہ روزہ نظر ہوتا ہے میرا عذاب بھی چھٹ جاتا ہے اور جب میرا عذاب بھی چھٹ جاتا ہے میرا غضب بھی چھٹ جاتا ہے فرمایا پھر میری رحمت غالب آ جاتی ہے قرآن کی فرمانا وما خلق الجن والانس الا ليعبدون ہمارا نمبر 27 ہے اور میں لوگوں میں تم پیدا کرنے کا مقصد دسنا پہ اپ کو لگ گئے ہو کی پیدا کرنے کا مقصد اللہ نے فرمایا میں تمہیں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے قرآن وما خلق الجن والانس الا ليعبدون فرمایا ہو ہی کوئی مقصد ہی تم پیدا کرنے کا اپنی عبادت واسطے پیدا کیتا ہے بس میں چاہتا کہ ساری زندگی یا اللہ یا اللہ کرتے رہو یا محمد یا محمد کرتے رہو ایک کم واسطے پیدا لیکن اج انسان بالکل دے الٹ چلدا ہے ایں دے برعکس چلدا ہے پیا اج اسی کی کر رہے ہیں جناب روزی کے پیچھے ہر بندہ ٹریا ہے روزی کے پیچھے میں جناب کمالا میں کمالا جناب نہیں ویندا حلال کی نہیں ویندا حرام کی ویکھی جائے گی اپنا نہیں فکر کرتا ہے اپنی اولاد کا فکر نہیں ستا نسلا کا فکر کرتا ہے میں جناب اودے واسطے اودے والا اودے واسطے اودے والا میرے بچے بعد وچ راضی ہو کے کھان او بعد وچ کھاندے رہندے نے اینو قبر وچ چھتر بولا ہوندا رہے یہ اپنا بھی معاشرہ کی سایہ سا بے لیا قبر وچ جا کے ہر بندے اپنا اپنا جواب دینا ہے اوتھے اولاد نے نہیں چھڑانا یا کے تے اولاد نے نہیں چھڑانا یا کے کسے رشتہ دار نے نہیں چھڑانا یا کے کسے دا جناب اوپر کوئی نیکی کسے دی جناب کوئی وسیلہ کم نہیں ہونا جے وسیلہ کم ہونا تے امن دے نال دا بھی وسیلہ کم ہونا صرف
ਸਿਰਫ ਹਜ਼ੂਰ ਨਹੀਂ ਉੱਥੇ ਵੀ ਫਿਰ ਅੱਜ ਵੀ ਹਜ਼ੂਰ ਦਾ ਹੀ ਬਣਨਾ ਸਵਾਦ ਤੇ ਤਾਂ ਜੇ ਜ਼ਿੰਦਗੀ ਰਹਿ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਬਣੇ میرے یار ہر بندہ بندوبست جنہیں صرف اپنی عبادت اپنی ڈیوٹی ہر بندہ جناب رزق دے پیچھے جنے بھی رزق راتی بھی رزق ہر بندہ کماندا کماندا ہتھ بھی ذرا لسان سامنے آ جاندا کام بھی تیار ہو جاندا اس ویلے افسوس کردا ہے ہائے میں تے کچھ کمایا بھی نہیں مفت پالا تھا کبھی کام کی عادت نہ پڑی اب عمل پوچھتے ہیں ہائے نکما دے رہا ساری زندگی جناب اللہ دی نعمتاں کھا کھا کے شکر بھی ادا نہیں کیتا رب دا اپنی زندگی اپنی زندگی کوئی رب دی بارگاہ دے اندر جا رہا سچ میں جاندے رستے دے اندر چند لوگ ملاحظہ کیتے میں تہاڈے سامنے رکھنا چاہنا اللہ نہ کرے ایسا ہو جائے جس میں لوکاں میں ساڈا بھی شمار ہو جائے اللہ نہ کرے ورنہ کیسی تباہی اور بربادی ہونا لوکاں واسطے لوکاں جو کرنا کریمہ کا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرمایا کہ میں ایک قوم کے کولوں سے گزریا وہ قوم کھیتی باڑی کر دی فصل بوندی ہے وہ کہ ہٹتی تے فصل پک جاندی وہ کٹدی ہے فصل پھر پک پیندی ہے پھر پک جاندی ہے پھر کٹدی ہے کریمہ کا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جبریل کیڑی قوم ہے جبریل علیہ السلام نے عرض کیا کہ اے او لوگ جو اللہ دی راہ دے اندر جہاد کرتے رہے نے اور اللہ دی راہ دے اندر اودی راہ دے اندر صدقہ دیندے رہے نے خیرات دیندے رہے نے جدو کوئی انہاں کول منگدا سی راہ خدا وچ دل کھول کے خرچ کرتے اج تانوں کیا جاندا ہے جناب اللہ دی راہ مسجد واسطے نے پیسے دیو مدرسے واسطے دیو اے فلانے نیک کام دے اندر دیو یار میری اتنی تنخواہ ہے میں اتنے کمانا اتنا میرا خرچ ہے میں کنے کو دیاں وہ دس بھی پچاس سو بس اتنے جا کے جناب بس ہو جاوے
لیکن دنیا داری دے اندر اسی کتنے خرچ کرنے ہڈے ہاں سے جس کی شادی کوئی نکاح دا موقع آ جائے جناب اسی اپنا ناک رکھن واسطے جناب لکھ روپیہ بھی لا دی یار عزت عزت رہ جائے عزت رہ جائے عزت رہ جائے اگر اگر ایسا ہو گیا تے گل نکلے تو برادری دے اندر کیڑا میں دودھ کھاواں گا بیلیا ادھر نہ بھی منہ وچ ہے تے گزارا ہو جانا یہ سوچ کے اللہ نے کیڑا منہ کھاواں گا قیامت دے دن رب دی بارگاہ چھا گا اس دن اللہ نے پچھلے پاس میں پاس مال دیتا سی تے خرچ کرتا رہیا میرا جواب دینا اللہ کا قرآن فرماتا ہے مثل الذين ينفقون اموالهم في سبيل الله میں ان لوگوں کی مثال جڑے اللہ دی راہ وچ خرچ کر دین کماتا لی حبا جنم بات سبا سنا بلا فی کل سبل الذين 100 حبا فرمایا ان کی مثال دی کہ ایک بندہ زمین وچ ایک دانہ گڈتا ہے فرمایا دانہ زمین دے والے کر کے آ جاندا ہے لیکن فرمایا کہ میری قدرت پھر اس دانے نو اس دے وجود نو پھاڑ دی فرمایا وچ تنا اگدا ہے اس تنے نو فرمایا جوان کر دی ہے جوان کر کے وہ پھل لاندی ہے قربان پیش کر رہے ہیں اللہ فرمایا کہ پھر میں ایک دانے دے بدلے ایک 100 دانا دوں انہیں زمین وچ کنے دانے بوئے نے ایک ایک لگے کنے 100 مثال دیتی اللہ نے اس بندے دی جڑا اللہ دے راہ دے اندر خرچ کردا ہے یعنی جڑا 1 روپیہ خرچ کردا ہے اللہ بدلے دے اندر 100 دیندا ہے اے مینوں تو سب سودا کاٹے والا یا نفع والا سانو سوچنا نہیں چاہیے اس معاملے دے اندر ایسا موقع بن جائے تو پھر اس ویلے ابو بکر پال دی سخاوت نو یاد کر لینا اس ویلے عمر پاک دی سخاوت نو یاد کر لینا چاہیے اس ویلے عمر پاک تے علی پاک دی سخاوت نو یاد کر لینا چاہیے انہاں تے کدی نہیں سی سوچیا کہ جناب نے کنے دیا تے کنے رکھا توجہ فرمانا اگلی بات کریمہ کا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر میں ایسی قوم دیکھی گل شادی ہو رہی ہے پوری امت کی گل ہو رہی ہے پچھلی قوموں کی بات نہیں کریمہ کا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں ایسی قوم دیکھی کہ جنہ دے سر نہ پتھر دے نال توڑے جاندے نے پتھر دا تھوڑا جو دے نال انہاں دے سر پچھلے جاندے نے توڑے جاندے نے جدوں سر پچھلے جاندے نے بالکل نہ ہو جاندے نے سر بالکل پھٹ جاندے نے فرمایا فورن سر صحیح ہو جاندے نے پھر تھوڑے بچتے ہیں پھر انہاں دے سر پچھلے جاندے نے فرمایا میں جبرائیل نوں پچھیا جبرائیل اے کیڑی قوم ہے رسیا کیا کہ او قوم جڑی نماز پڑھتی رہی مگر سستی کرتی رہی ہے ایڈ پڑھتی پڑھتی ہے اس مگر سستی نال انہاں دا حال اے تے جڑے پڑھدے نہیں میرے کول اللہ فرماندا فوائل للمصلین ہلاکت انہاں نمازیاں واسطے جڑے نماز دے اندر سستی کرتے سیتا جڈے جناب کم کاج والے کڑے کاروبار ہو گیا نماز پڑھنی جو کبھی ٹائم نہیں لگدا بس کم ہی انجدا ٹائم نہیں لگدا نہیں غلط نہیں تیری ٹائم نہیں لگدا اللہ تیرے تے ناراض ہے میں جے بھی ایک گل کر دی اللہ جے تے ناراض ہوے تو رزق نہیں کھوندا اللہ جے تے ناراض ہوے تو گھر نہیں کھوندا اللہ جے تے ناراض ہوے تو کوئی زندگی نہیں کھوندا جے تے ناراض ہوے اولاد نہیں کھوندا جے تے اللہ ناراض ہوے تو سجدے دی کوفیل مت خیال کر کہ میرا ٹائم نہیں لگا تو کون نہ جناب ٹائم والا ان اللہ تے نہیں کہ میری بات کا میری بات رو اپنی قسمت دے اوتے اور سب سے پہلا قیامت دے دن سوال بھی نماز دا ہونا او فرماندا میں جتیاں تانوں گن کے نے تے لینیاں تے نمازاں دتیاں انہیں گن کے نے تے لینیاں تول کے نے لمبے سفر تے جانا ہوے تے جے پیسے بہت تے تو پا کے جانا یار راج کھوچ نہ جان انہاں سوا سے ان کے پاس سی ہو کے آ بھی جائیے تے پیسے پھر بھی جان دلیا تینوں نہیں پتہ تو اگے کتنا لمبا سفر کرنا ہے او انے کو عمل تے کما نہ جڑا تو کر سکے ایسا نہ ہوے کہ تیرے عمر جناب انہاں کون کے قبر تے جانا پر پھر کے جان دس اگے کی بنے گا فرمایا جڑے نماز دے اندر سستی کرتے نے اور سنا دا حال حضور نے فرمایا پھر میں ایسے لوگ دیکھے
جنہاں دی شرمگاہ دے قدمے اور پیچھے او سیتا کپڑے پرانے اور پھٹے پرانے اور بڑے بڑے کپڑے لٹکے ہوئے نے اور فرمایا او لوگ کرنے کی نے جیویں جانور چردے نے فرمایا کہ وہ لوگ انسان کتے چردے نے انسان ہو کے چردے نے پئے اور کریم آقا علیہ السلام نے فرمایا وہ دوزخ دی غذا تھور یہ دوزخ دی غذا ہے اور دوزخ دے پتھر جنہوں نے فرمایا انہوں نے کھاندری انہوں نے غذا ہے میں جبریل کو پوچھا جبریل ہے کیڑے لوگ نے کیا کہا یہ لوگ نے جڑے اپنے مال دی زکاۃ دی زکاۃ دے زکاۃ نہیں سن دیندے زکاۃ دے تارک رہے نے او جی میرے تے فرق ہی نہیں ہوئی اس معاملہ چ اسی بڑے جناب فتوی دے نے بڑے بڑے مفتی دی بن جانے بڑا شابلا والے نے نا میرے تے فرق ہی نہیں ہوئی ایتھے اوتھے پتہ لگنا شرم دے جا کے تو سر تے سر دا بھی حساب ہونا 10 فرق ہوئی سی کہ نہیں ہوئی سی لہذا اپنی اپنی زکات کی ادراک نکالیا کرو ضرور نکالیا کرو اس کار دے اندر زکات انصاف کی اگر کسی نے نہیں پتہ تو پوچھنے دا بھی حق دار ہے پوچھ سکدا ہے ضرور پوچھے اینا کہا یا اللہ میں نے کسی دسیے سے زکاة دیتی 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 اللہ فرمانا تو پوچھے علم عرضت حاصل کرنا ہر مسلمان دے فرد ہے ہر مسلمان دے فرد ہے علم حاصل کرنا جڑا ہوگی ضروریات زندگی دے اندر کم ہوگی ہر مسلمان دے فرد ہے پوچھے جانا ہے اگے توجہ فرماؤ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا شر میں ایسے لوگ ویکھے کہ جنہاں دے سامنے اک ہنڈیا دے اندر گوشت پکیا ہویا ہے اور بڑا اچھا گوشت ہے اور دوسری دے ہنڈی دے اندر فرمایا کچا تے سڑیا ہویا گوشت پکیا ہے او صحیح گوشت چھڈ کے تے کچا تے سڑیا ہویا گوشت کھا رہے نے میں جبریل نو پوچھے کہ لوگ نے عرض کیتیا کہ یہ لوگ نے نکاح ہون تو بعد اپنی بیوی تے باوجود اونچیاں عورتاں نال جا کے رات گزار کے یہ لوگ نے حضرات اپنا محاسبہ کریے اپنی اپنے اندر اپنے اندر موت دس کے نہیں جاؤں گی میں آ رہی ہوں انتظار کر رہا ہوں نہیں دس کے موت اچانک ہوندی بڑے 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 جناب ویکھے کل ملیا اگلے دن خبر ملی او فوت ہو گیا ہن مل کے آیا خبر ملی جناب فوت ہو گیا ہوتا حیران ہوندا یار میں تے ہجے ملیا صحیح اچانک کیوں فوت ہو گیا موت اچانک ہوتی ہے مت سارے ساڈے نال کسے موڑ تے دنیا دے اے دنیا دے کسے موڑ تے جا کے ساڈے ساتھ مٹ جان موقع نہ ملے توبہ دا اج وقت توبہ کر لو جو کہ جو باری بار کا دے اندر اللہ نو توبہ کرنا والا بندہ بڑا پسند ہے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دوزخ دی اگ نو دنیا دا کوئی پانی نہیں بجھا سکدا کوئی پانی نہیں بجھا سکدا کوئی سمندر نہیں کوئی ایسا پانی نہیں جڑا دوزخ دی اگ نو بجھا دے اس کی تیا کا فرمایا کہ کیویں فرمایا پوچھے کہ تو جے تو میرا مومن غلام اللہ دی بارگاہ دے اندر اپنے گناہ دی معافی مانگ کے آیا ڈر کے رہے گا اور اودی اکھ وچ ایک مکھی دے پر جنہ اتھرو نکلے گا اس اتھرو دی اتنی طاقت ہوے گی کہ دوزخ دی اگ بجھ جاوے او اپنے رب دی بارگاہ دے اندر بارگاہ چا کے معافی منگو اپنے گناہ دی سی معافی منگیے ہر بندے نو پتہ ہے اپنا اپنا میں کس پانی وچ میں کی کر بیٹھا ہر بندے نو پتہ ہے مگر میرے رب دی رحمت والا دے رہی ہے پورے 11 مہینے اور 29 دن سوائے آج کی رات تو ہر روز اللہ دی رحمت ہر رات میں ایک دروازہ کھلتا ہے او بھی پچھلی رات نو رات دے تین حصے کر لو تے پچھلی رات نو جا کے کھل جائے او بھی اللہ دے ولیاں واسطے نیکاں واسطے تہجد گزارا واسطے متقی واسطے زاہدا واسطے عبد گزارا واسطے مگر اج دی رات دے اندر پھر او بھی رات دی رحمت دا دروازہ کھلدا ہے او اللہ دے ولیاں دے یا اللہ چھڑیاں یار تو قبول فرماؤ دی مرضی قبول کرے یا نہ کرے لیکن اج دی رات ہوے اللہ دی رحمت دے 300 دروازے نے پچھلے 11 مہینے تو مہینے دن دے اندر ایک کھل گئے اج دی رات دے اندر 300 دے 300 کھول سکدا ہے اور کھول کے پہلے اسمان تے آ کے اللہ فرماندا ہے کہ میرے کول معافی منگڑا لا
حضرات
اسی جناب کھانا سامنے میں شاید کوئی جناب اسی سن دعا کھانا کھان دی دعا بھی یاد ہو یا کھانا کھان کے بعد دعا یاد ہو شاید ایسا ہوے کھانا سامنے بس جناب شروع ہو لیکن کیا تمہیں پتہ کہ بسم اللہ شریف کے بغیر کھانا کھائیے تو اپنے پیٹ وچ نہیں جاتا شیطان بول جانا فرمایا رزق میرا کھان دے میرا کھانا شکر ادا نہیں کرتا اور فرمایا کہ اے محبوب علیہ السلام یہ میری خیانت کر دیں لیکن غیرہ نال صلح کر دیں سلامات صلح تے مغلہ انہ دیا غیرہ نال ہوندیاں نے کدی میرے نال نہ کہ صلح نہیں کیتی کدی کلا کلا کے نہ صلح نہیں کیتی اج دی رات ہے بیلیو پتہ نہیں اج دی رات بعد سانو بعد سانو نہیں ہے نہیں ہے جد رات اور رات ہے جس رات موت دا فیصلہ ہو جاتا ہے اج دی رات ہوے کہ جس رات جنے آنا ہے اوہدا پتہ لگ جاندا ہے تے جنے جانا ہے اوہدا پتہ چھڑ جاندا ہے ساڈے چ سانو نہیں پتہ کس نے پتہ کیڑا ساڈے چ پتہ چھڑ چکا ہے کیڑا جان والا بندے تا بازار وچ فیکٹری چ کفن بن کے دکان تے آ جاندا ہے مگر بندہ ایڈا بے خبر ہے جناب میں دنیا دی عیش وچ پیش ہوندا ہے بازار دی دنیا دی عیش وچ پیش ہوندا ہے کہ اپنی زندگی وچ نو پتہ نہیں کہ میں کفن میں آ گیا اخرت دی فکر نہیں کر فرمایا کہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام عزت صرف میرے کول ان العزت للہ جميعا فرمایا عزت صرف میرے کول اور انہاں نوں میں عزت دینا لیکن محبوب تیرے غلاماں تے سوچ ہے کہ میرے غیر کول جا کے عزت مانگ دے میرے اوپر راضی نہیں رہندے میرے غیر کول جا کے عزت مانگ دے پیسے نال عزت لے رہے ہیں کوئی جناب کسی دی چاپلوسی کر کے عزت لے رہے ہیں کسی دی جناب جھوٹی تعریف کر کے عزت لے رہے ہیں میں نہیں عزت میرے کول میں چاہاں تے عزت دیواں میں غیراں واسطے تیار کیتی ہے رب فرما رہا میں غیراں واسطے رکھی ہے وقودھا الناس والحجارۃ اعدت للکافرین میں غیراں واسطے رکھی ہے لیکن تیرے غلام انج دے کم کر کے بھی اچھا اندر بھی اسی جہنم وچ جائیں فرمایا کہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام اپنی امت کو فرما دیو کہ اگر تسی کسے دا احسان مند شکر گزار بننا ہے تے ایتھے زیادہ لائق میں ہاں تسی میرے شکر گزار بنو میرا شکر ادا کرو اور فرمایا میرے محبوب علیہ الصلوۃ والسلام میں تیری قوم تے تیری امت تے ان گنت نعمتاں عطا کیتیاں اگر تسی زمین و آسمان وچ کسے تو ڈر دیو تے او دا حقدار ہی میرے کول ڈرو یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا لفظ فرماندا میری بارگاہ وچ رجوع کرو میری بارگاہ وچ آ جاؤ میری بارگاہ تے اج موقع ہے توبہ دا دروازہ بھی کھلیا ہے میری بارگاہ جا کر رجوع کرو توبہ کرو پکی توبہ کریا ہے ورنہ ایسا نہ ہوے گا کہ قیامت دے دن پھر تینوں موقع نہیں ملتا پھر اوتھے کی کرے گا سوائے پچھتاوے تے رہ کچھ نہیں جانا تیرے کول آج مدد مانگن سے کل نہ مانے گے قیامت میں اگر مانے گا کل منیا تے کی منیا
اے زندگی تیرے کول اللہ فرماندا کہ میں تنو پیدا کیتا ہے اللہ نے خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا فرمایا میں زندگی تے موت نو پیدا کیتا ہے تاکہ تواڈے وچوں آزماواں میں تانوں تواڈے وچوں چنگے کم کیڑا کردا ہے تے برے کم کیڑا میں تانوں آزمانا ہے اس دنیا دے اندر بھیجیا تے کچھ مقصد ہے تانوں اس دنیا دے اندر بھیجن دا فرمایا یاد رکھیا جے اسے کسے رہ نہیں جانا اتھے کسے رہ نہیں جانا ہر کوئی اپنی واری واری جا رہا ہے جدی واری ائیو جا رہا ہے مسافر خانہ کوئی آوے تے کوئی جاوے کوئی نہیں جمیا محمد بخشا جڑا پکے ڈیرے لاوے اج دی رات بہت ہی بابرکت رات ہے اور اللہ کریم نے دو عیداں اپنے فرشتیاں نو دتیاں نے تے دو عیداں اپنے محبوب دے غلاماں نو عطا فرمائیاں جڑیاں غلاماں نو دتیاں نے او ایک عید الفطر اور ایک عید الاضحی او جڑیاں فرشتیاں نو عیداں دتیاں نے او ایک لیلۃ القدر دی رات ہے اور ایک شب برات دی رات ہے اج دی رات ہے فرشتیاں دی عید دی رات ہے اور نجات دی رات ہے جہنم تو آزادی دی رات ہے اج دی رات دے اندر اللہ دی رحمت آوازیں دیندی ہے پچھلی راتاں دے اندر لوگ مانگدے یا اللہ معافی دے دے یا اللہ معافی دے اودی مرضی او دروازہ کھٹکان والے نو ویکھے وی یا نہ ویکھے او معافی دےوے یا نہ دےوے مگر اج دی رات دے اندر او آپ رحمت دے دروازے کھول کے فرماندا ہے اج منگ لو میرے کولو اج جیڑا منگے گا میں عطا فرماواں گا حضرات اللہ کریم دی بارگاہ دے اندر اج اسی سچے دل نال توبہ کر لیے سچے دل نال دی بارگاہ چ معافی مانگ لیے دوبارہ پتہ نہیں کی ہے یا نہیں ہے اگر اج توبہ کر لی اللہ دی بارگاہ دے اندر پھر قبر دے اندر سانو سرکار کریم علیہ الصلوۃ والسلام بھی مسکراندے ہوئے ملیں گے سانو اتھے بھی پریشانی نہیں بنے گی سانو حشر دے میدان دے اندر بھی کوئی پریشانی نہیں بنے گی اللہ فرماندا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ زندگی انج گزاریا تے جے میرے یار نے گزاری ہے جے میرے محبوب دی زندگی ہے انج گزارو حضرات ان لفظات ہی گفتگو نو ختم کرنا اللہ کریم حضور علیہ الصلوۃ والسلام دا صدقہ سانو سچی اور سچی توبہ دی توفیق عطا فرمائے واخر دعوانا